قرآن مولوی دے گھر نازل نہیں ہویا کسے پیر دے گھر نازل قرآن ساڈے گھر نازل ہویا ہے اگر نہیں پانی ملدا تے نہ صحیح اسی قرآن پڑھن والے اسی قرآن دے حافظ تانو نہیں پتا کہ اللہ دا فرمان ہے جدو پانی نہ ملے ادو کی کرو اللہ رب العالمین جل والا فرما رہے فَإِن لَمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا فرمایا جدو پانی نہ ملے پاک مٹی نال تیمم کر لو اللہ فرماندا تیمم کر کے نیت کرنا تیرا کام ہے قبول کرنا سیدہ زینب نے تیمم کیا مٹی دے نال تیمم تیمم کر کے بی بی زینب نے نفلان دی نیت کر لی میرے والے دیکھ نفلان دی عورت واسطے مرد واسطے حکم زیر ناف ہے دونی تو تھلے آ کے بنی تے مرد واسطے حکم عورت واسطے حکم ایتھے سینے تے ہاتھ بن میں ہن تفصیل وچ نہیں جاندا آپ ہی سمجھ جائے عورت واسطے حکم ہاتھ بن بی بی زینب نے ہاتھ بنے ہاتھ بنن تو بعد پھر کی ہوندا ہے سنا پڑھو یعنی سبحانک اللہم یہ پڑھنی پہلی رکعت دے اندر سب تو پہلے سنت مصطفیٰ ہے یہ پڑھو اعوذ باللہ تے بسم اللہ اس تو بعد سورہ فاتحہ یعنی الحمد شریف بی بی زینب پاک نے سنا پڑھی سورہ فاتحہ پڑھی سیدہ زینب نے اللہ دے قرآن دی تلاوت شروع کر دیتی توجہ میری طرف بی بی زینب پاک نے اللہ دے قرآن دی تلاوت شروع کر دیتی بی بی زینب پاک پڑھ دی الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ھم بی بی زینب پاک نے اللہ دا قرآن شروع کیتا ایک رکوع نہیں پڑھیا ایک سپارہ نہیں پڑھیا دو سپارے مگن ختم نہیں کیتا پانچ پارے تلاوت ہو گئے مختصر آپ دے وہاں وی پارے پڑھئے گئے پچیس پارے تلاوت ہو گئے مسلمان و یاد رکھو سیدہ زینب پاک نے انہی دیر تک سلام نہیں پھیریا جب تک سارا قرآن تلاوت نہیں کیتا رکاتا رکاتا سپارے کئی ساڑھے براواں دیتے زیادہ نہیں چلو تی لالو تی پارے دے پڑے نا کرامتن سیدہ زینب نے پورا قرآن تلاوت فرما چھوڑیا اللہ جی اے بلا ہو سکتا ہے دو رکاتا میں پورا قرآن پڑیا جائے پڑھو کتاباں مشکات دی شرح پڑھو ایک اللہ دا ولی ہے بیت اللہ شریف دا طواف کر دا ہے سارا واقعہ عرض کر دا بیت اللہ دا طواف کر کے مقام ابراہیم دے کول آ کے نفل کر دا ہے تے دعا منگ دا ہے دعا منگ کے ٹر دا ہے تے باب العمرہ پہلا بیت اللہ شریف پرانا مطاف تو نکل گئے باب العمرہ 320 فٹ دا فیصلہ ہے اللہ دا ولی ٹردا ہے مقام ابراہیم کولو اللہ دے قرآن دی تلاوت شروع کر دے باب العمرہ دے پیر پیچھے رکھ دے ختم پہلے کر چھوڑ دے او
بھائی ایتھے ایک عام ولی دی شان ہے پھر آل نبی دا کتنا مقام ہوئے گا ایتھے عام ولی دی شان ہے آل نبی دا کتنا مقام ہوئے گا سیدہ زینب نے کرامتن سارا قرآن تلاوت کر چھوڑیا امام علی مقام دے قلب مبارک دل وچ خیال آیا بھئی میں جو آکھے اہل بیت اطہار نو اج رات اللہ دا ذکر کرو میں ویکھاں تے صحیح آل نبی اولاد علی دامی دی رات کیویں پئی گزار دیئے دامی دی رات کس طرح گزار رہی ہے امام علی مقام اپنے خیمے وچوں نکلے اپنے ابے علی والی تلوار چکی ہاتھ دے اندر تلوار پکڑی خیمے وچوں نکلے اے ذرا میرے وال ویکھو اے خیمہ امام حسین دا تے نال خیمہ بی بی شہر بانو دا شہر بانو کون ہے میرے آقا حسین دی گھر والی ہے زوجہ محترمہ رفیقہ حیات اے او بی بی ہے حسین دے نال جیدہ نکاح پڑھاون والا مراد رسول حضرت عمر فاروق ہے نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافہ نعرہ حیدری ہاتھ جوڑ کے عرض کریں لونا میرا بھائی عمر تے اعتراض نہ کری اس واسطے عہدے کولوں تے حسین نے نکاح پڑھوایا جے قیامت والے دن حسین پگڑ لے آؤ جہدے کولوں میں نکاح پڑھوایا تو اعتراض کردا رہے ہو پھر حسین ہی ہوندا دعویٰ تے جھوٹا ہو جانا ہے نا دعویٰ تے جھوٹا ہو جائے گا کہ حسین ناراض ہی نہ ہو جاوے بی بی شار بانو دا خیمہ امام حسین خیمے دے قریب گئے میرے آقا حسین نے بلایا نہیں دروازہ پردہ چھکے ویکھیا نہیں میری امام علی مقام امام حسین نے کان لائے پہلے تے پھر جھانکیا ویکھتے کینے بی بی شہر بانو اللہ دے قرآن دی تلاوت فرما رہی ہے بولو بولو بی بی شہر بانو بھی اللہ دے قرآن دی حضرت بی بی شہر بانو پر یہ انما یرید اللہ علیہ وحبان کو مرج سا اہل البیتی ویتاہرہ کم تطہیرہ امام حسین اگے ودیم اگے خیم آیا بی بی ام رباب دا ام رباب کونی حسین دی گھر والی ہے زوجہ محترمہ تے علی اصغر دی امی جان حضرت بی بی ام رباب دا خیم آیا میرے آقا حسین نے دیکھا بی بی ام رباب بھی اللہ دا قرآن پہ پر دیوا یتعمون طعام علی حبہی مسکینم و یتیمم و اسیرا میری امام علی مقام امام حسین اگے ودے اگے خیمہ یا حضرت امام علی اکبر پاک دا علی اکبر کونے حسین دا بیٹا علی المرتضی دا پوترا محمد کریم دا پوترا امام علی اکبر پاک دا خیمہ میرے آقا حسین نے دیکھیا امام علی اکبر دی اللہ دی قرآن کی تلاوت پہ کر دن امام علی اکبر پر دے پہنے اللذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ بی اموالہم وانفسہم اعظم درجت من عند اللہ واولئک هم الفائزون تھکتے نہ ہو گئے میں تے ہاتھ جوڑ کے خطیب عرض گیار کر دو نا خدا دا نام نو حسین نو من دیو تے قرآن بھی پڑھیا کرو حسین تے سر کٹا کے قرآن پڑھیا ہے میری امام علی مقام علی امام علی اکبر دے خیمے بچ اگے ودیم اگے خیمہ یا حضرت امام عباس عباس کونی علی
مرتضا دا پتر حسین دا دیر سنیا دا پیر جنو غازی آختن میں اس لفظ دا قائل نہیں غازی آکھیا جاندا ہے جڑا جنگ وچوں واپس موڑ آوے او جنگ دسو جیڑی دے اندر غازی عباس گیا ہوئے تے حسین نہ گیا ہوئے پھر غازی حسین بھی آکھ حضرت عباس علمدار میرے حسین دا ویر علی المرتضی دا وان توڑی سوچ علی دا پتر حسین دا تے توڑا سادا میری امام علی مقام اگے ودن غازی عباس جنو آخدن امام عباس آپ دا خیمہ اپنے دیکھیا امام جناب عباس اللہ دے قرآن دی تلاوت کر دن آپ پڑھنے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین